اللہ دا قرآن میرے نبی پڑھ دے ہون گے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین۔ اے قرآن کنہ نو سننا نصیب ہوئے گا جنہ دنیا تے گانے، بولو دنیا تے گانے، قرآن سنے گانے نہیں سنے۔ فقی ابو علیہ سرمقندی رحمت اللہ تعالی علیہ قرۃ العیون فی سرور القلب المحزون کتاب دے اندر لکھ دے نے ساڈے نوجوان منڈے موبائل رکھ کے گانے بھی سنتے ہیں، موبائل رکھ کے فلماں بھی ویکھدے نے۔ نہ یہ کام ساڈا نہیں، یہ کام غیراں دا سی۔ غیروں کی کہانی یاد رہی، اپنوں کا افسانہ بھول گئے۔ یہ تے عمل کرو، عمل کرو، اپنیاں چیزاں نو اپناؤ، غیراں دیاں نہیں۔ فقی ابو علیہ سرمقندی رحمت اللہ تعالی فرما دے نے جدو جنت تے دوزخ دا فیصلہ ہو جانا ہے نا، جنتی جنت وچ، جہنمی جہنم وچ چلے جانے نے، تے جنتیاں واسطے اللہ دا حکم ہوئے گا سونا سٹیج لا دیو، سٹیج لگ جائے گا۔ اللہ فرمائے گا سونے دے ممبر رکھو، سونے دے ممبر رکھے جان گے۔ اللہ فرمائے گا منادی نو ندا کر دے، اعلان کر دے جنہ دنیا تے گانے نہیں سنے میرا قرآن سنے ہیں، جنہ دنیا تے گانے نہیں سنے میرا، بولو گانے نہیں سنے میرا، گانے نہیں سنے پر میرا قرآن سنے ہیں، جو انہاں ممبران تے بہ جاؤ۔ حدیث نبی پاک امام الانبیاء علیہ السلام دی فقی ابو علیہ سرمقندی رحمت اللہ علیہ آپ نقل کر دینے آمینہ دے لال تیرے تے میرے نبی لجپال امام الانبیاء نے فرمایا انہوں نے ممبران تے کون بین گے جنہ گانے نہیں سنے اللہ دا قرآن سنے آئے، جس ویلے بہ جان گے مسلمان بھائیو۔ ہن اللہ کریم دا حکم ہوئے گا، رب العالمین حکم فرمائے گا، جنت دیاں حوراں دی سردار نو اذن ربی ہوئے گا، اے جنت دیاں حوراں دی سردار انہاں نو اپنی زبان دے نال جنتی ترانہ میری حمد دا سنا، میری حمد دا ترانہ سنا دے۔ ہن جنت دیاں حوراں دی سردار جدو ترانہ پڑے گی جنتی جھومن گے، کیونکہ جنت دیاں حوراں دی سردار دی آواز ہے، جنتی جھوم جان گے، وجد کرن گے۔ ایتھوں تک کتاب وچ لکھیا ہے انج وجد کر دے کدے ادھر آن گے، ممبر بھی ادھر چکے گا، ڈگے دا نہیں، ٹوٹے گا نہیں، ادھر جھکن گے ادھر بھی ڈگے گا، ٹوٹے گا نہیں، بلکہ وجدانہ کفیت ہوئے گی۔ حور جنتی ترانہ بند کرے گی، اللہ دی حمد دا ترانہ جس ویلے پڑھنا بند کرے گی، ادھر جناب جنتی پکار کے آکھن گے یا رب العالمین، ایڈی سریلی آواز دنیا تے ساں کوئی نہیں سنی، اخیر آواز ہے۔ اللہ فرمائے گا اجے تے تساں سنیا ہی کچھ نہیں، اجے تے ککھ بھی نہیں سنیا، اجے تے میرے داؤد نبی نے زبور شریف دی تلاوت کرنی ہے۔ اے داؤد، یا اللہ حکم ہوئے فرمایا انہاں نو لہنے داؤدی وچ زبور شریف سنا۔ پھر جڑے ویلے زبور پڑھی جائے گی، گل جلدی جلدی ختم کراں، زبور شریف پڑھی جائے گی اور وجدانہ کفیت تیز ہو جائے گی، پہلے نالوں زیادہ وجدانہ کفیت۔ یا رب العالمین پہلی آواز تے اس دے سامنے کوئی جناب والا درجہ ہی نہیں رکھ دی، یہ پہلی آواز تو کئی درجے آلہ، اے دے نال دی آواز تے کائنات تے ہے ہی کوئی نہیں، ایتھے بھی کوئی نہیں ہونی۔ یقیناً اللہ دی قدرت بولے گی نا نا انجنا آکھو اے دے نال دی آواز کوئی نہیں ہوئے گی۔ اجے تساں میری حمد دا ترانہ جنت دیاں حوراں دی سردار کولوں سنے آئے، میرے داؤد نبی کولوں زبور شریف سنی ہے، اجے تے میرے آخری نبی نے آخری کتاب دی سورہ یاسین دی تلاوت کرنی ہے۔ میرے محبوب نے یاسین شریف تے طٰہٰ پڑھنی ہے۔ رب فرمائے گا مدینے دے لاڑیا اچھے ممبر تے رسولاں دے سردار تشریف فرماؤن گے، یا اللہ حکم ہوئے فرمایا محبوبہ اپنے غلاماں نو قرآن سنا، انہاں دنیا تے گانے نہیں سنے۔ ہاتھ بن کے آکھاں گا جڑے پھیری تے جاندے ہو اللہ برکت پائے تواڈے رزق وچ، گال نہیں کڈی میں دعا دیتی ہے، گانے نہیں لانے۔ میں کئیاں دا ترلا ماریا وہ گل من گئے نے، وہ قرآن دی سورت ملک لا لیندے نے، سورہ واقعہ لا لیندے نے، سورہ رحمان لا لیندے نے۔ برکت ہوندی ہے جتھے قرآن پڑھیا جائے اتھے رحمتاں دا نزول ہوتا ہے۔ گانے نہیں سننے، کی سننا ہے؟ قرآن سننا ہے۔ بولو کی سننا ہے؟ قرآن سننا ہے، قرآن سنانا ہے تے قرآن سننا ہے۔ میرے نبی امام الانبیاء نو حکم ہوئے گا پیارے محبوب علیہ السلام انہاں دنیا تے گانے نہیں سنے،
ان اپنے غلاماں نو قرآن سناؤ۔ ان امام الانبیاء کریم آقا علیہ الصلوۃ والسلام دی زبان نبوت اللہ دا قرآن میرے نبی پڑھ دے ہون گے، یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین۔ اے قرآن کنہ نو سننا نصیب ہوئے گا؟ جنہ دنیا تے گانے، بولو دنیا تے گانے، قرآن سنے گانے نہیں سنے۔ یاد رکھ لو اللہ توفیق دیتی، ساڈے ورگے گناہگار نبی پاک دے کرم تے ناز ماں نے ساڈے جے گناہگاراں نو اللہ کریم نے اے اگر توفیق بخشی سن کے محبوب دی زبان نبوت زبان مقدسہ دے وچوں اوتھے ہاتھ بن کے آکھاں گے کملی والیا سایاں تیرے مٹھڑے نے بول کملی گونج پا دو کملی والے آسائیاں تیرے مٹھڑے نے بول کملی والے اے بول وچ کالی قبر دے چانن اپنا تو کر دے یا سیدی یا رسول اللہ وچ کالی قبر دے چانن اپنا تو کر دے کدرے کلیاں دل جاوے نہ ڈول کملی والیا بول کملی والے آسایاں تیرے بول دن حشر دے رہیے تیرے ہی کول کملی والے عزیزان گرامی اللہ کریم سب نو آباد و شاد رکھے۔ پھر دعوت دیاں گا قرآن روز پڑھیا کرو، پاویں ایک رکوع پڑھیا جاوے، قرآن دی زیارت بھی ہوندی ہے، قرآن دی تلاوت بھی ہوندی ہے۔ اللہ تعالیٰ تواڈے میرے گناہ معاف فرمائے، عمل دی توفیق عطا فرمائے، آمین بجاہ النبی۔